حضرت عبداللہ نے جناب عبد المطلب دی بارگاہ درج کی تھی، اے بابا جی اج میں شکار کرنا چاہنا، اجازت دیو تے میں شکار تے جاواں۔ ہن تے نوجوان طبقہ غیر شادی شدہ ہے تے کسے نو نہیں دسنا، تے جے شادی ہوگی تے صرف بیوی نو دسنا ہے۔ ابا جی دی تے پرواہ ہی نہیں نا، تبلیغ بھی نال ضروری ہے۔ جڑے اولاد اپنے والدین نو دس کے گھروں نکلدی ہے انہاں تے رحمتاں رہندیاں جے، یہ گل ذہن چ رکھو۔ جیڑی اولاد اپنے والدین دے حکم دی تابعداری کردی ہے تے والدین نو ٹھنڈک دیندی ہے تے والدین نو سکھ دیندی ہے، رب بھی انہاں لئی سکھ بڑا پیدا کردا ہے۔ جڑے ماں پیو واسطے سمجھ او خیر ہے ابے دی، ابا جی دی کیڑی گل، اے اماں نے کی کہنا بیچاری نے ہے، او پاویں انہاں کچھ نہیں کہنا، دس کے جاؤ دھیان رہے گا، رحمت رہے گی، نظر رہے گی۔ جدوں میں ابا جی نو فون تے گل کرنا نا تے میں انہاں نو اینڈ تے میرا اے ابا جی دعا کریا جی ہے، میرا اینڈ تے میں جاواں ملا ملاقات کرنا تے میں اون لگا میں نہ دعا کریا جی، او جتھے بھی جاؤ اے کہہ دیا کرو تسی پاویں کول ہے وہ یا نہیں ہے، دعا جاری رہندی ہے۔ موسیٰ علیہ السلام کو کہ دور تے گئے تے ماں دا انتقال ہو گیا، اللہ فرمایا موسیٰ جی مولا، فرمایا ذرا خیال کر دائیں یا اللہ تیرے قانون بدل گئے نے، فرمایا نہیں اللہ تیرے قاعدے کلیہ تبدیل ہو گئے نے، فرمایا نہیں اے موسیٰ ہن دعا کرنا لی پیچھے تیری ماں کوئی نہیں۔ حضرات گرامی جدو پیچھے دعا مارین ادو سدائی خیراں ہو جاندیاں نے۔ اے میں چند دن پہلا عرف والے تقریر کرن گیا، اوتھے قتل دا حضرات جھوٹا اودے کیس پیا سی، انہوں جج نے بری کر دیتا ہے، انہاں دے گھر جشن سی میلاد دا، میں اوتھے گیا تے مینوں آندا ہے میرا جڑا وکیل ہے اونے میری ماں نو، بزرگا ماں میری وڈیری ماں نو آندا ہے اے ماں تینوں ٹینشن کوئی نہیں، تیرا پتر بے قصور تے بری ہوئے گا، جی دی ماں زندہ ہوئے انہاں نو مگروں ٹینشن نہیں ہوندی۔ کائنات لیو اے والدین دیاں دعاواں بڑے مانے رکھ دیاں، اے والدین دیاں دعاواں اے بڑے عروج دے دیاں نے، والدین دیاں دعاواں اے بڑی تقویت دے دیاں نے۔ لوگ تے والدین دی حیثیت نو اج ختم کرنا چاہندے نے، کائنات لیو انہاں دی حیثیت برقرار رکھو تاکہ کل میری تیری اولاد میری تیری حیثیت بھی برقرار رکھے۔ اوے نہ کچھ نہیں کہنا، جاندیاں دس کے جا ایک نظر بھی رہے گی، تجھی دعا بھی تیرے ول رہے گی۔